مشرق وسطیٰ وچ چھوٹی عید دیاں وڈیاں خوشیاں۔ سعودی عرب سنے خلیجی ملکاں تے ترکیہ وچ اج عید الفطر۔ مسجد حرام تے مسجد نبوی شریف وچ نماز عید دے روح پرور اجتماعات۔ چھوٹے وڈے شہراں وچ نماز عید دی ادائیگی جاری۔ امت مسلمہ دی سلامتی تے یکجہتی لئی دعاواں۔ خادم حرمین شریفین شاہ سلمان بن عبدالعزیز دی دنیا بھر دے مسلماناں نوں عید دی مبارکباد۔ ملک بھر وچ شوال دا چن نظر نہیں آیا۔ پاکستان وچ عید الفطر کل ہووے گی۔ چن دیکھن لئی رویت ہلال کمیٹی دے ملک بھر وچ اجلاس۔ ملک دے کسے حصے توں چن نظر آن دی شہادت موصول نہیں ہوئی۔ چیئرمین مولانا عبدالخبیر آزاد نے 30 روزے مکمل ہون دا اعلان کیتا۔ انڈونیشیا، ملائیشیا، بنگلہ دیش تے بھارت وچ کل عید ہووے گی۔ عید دیاں خوشیاں اپنیاں دے نال۔ وڈے شہراں وچ وسن والے پردیسی گھراں نوں نکل پئے۔ شہری سامان چکے ٹرانسپورٹرز دے منہ تکن لگ پئے۔ مختلف شہراں وچ بس اڈیاں اتے تابڑ توڑ رش، اوور چارجنگ تے اوور لوڈنگ دیاں شکایتاں۔ جڑواں شہراں وچ انتظامیہ متحرک، ودھ کرائے وصول کرن والے ٹرانسپورٹرز دے خلاف کریک ڈاؤن۔ اسرائیل تے امریکہ دے اک وار فیر تہران تے حملے۔ کجھ منٹاں وچ مشرقی تہران دے تن دھماکے سنے گئے۔ ایئر ڈیفنس سسٹم حملے ناکام بنان لئی متحرک کر دتا گیا۔ مغربی ایران وچ رہائشی علاقیاں نوں نشانہ بنایا گیا۔ حملے وچ 12 بندے شہید تے 116 زخمی ہو گئے۔ اسرائیل دے لبنان اتے وی فضائی حملے، سرحدی تے رہائشی علاقیاں اتے گولہ باری۔ لبنان وچ لائیو رپورٹنگ دوران اسرائیلی بمباری، ویڈیو سوشل میڈیا تے وائرل۔ ایران دا اسرائیل دی حیفا ریفائنری اتے وڈا حملہ، دھوئیں دے سیاہ بدل چھا گئے۔ شہر دی بجلی منقطع۔ پاسداران انقلاب دا کہنا ہے، اشدود تے حیفا ریفائنریز اتے پہلی وار نصراللہ میزائل دا استعمال کیتا گیا۔ خیبر شکن آماد تے حاج قاسم میزائل وی داغے گئے۔ حیفا ریفائنریز اتے حملہ پارس گیس فیلڈ اتے حملے دا جواب ہے۔ امریکہ دا جدید ترین جنگی طیارہ F-35 وی ایران دے نشانے اتے۔ ایرانی فورسز دے حملے دے بعد F-35 دی ہنگامی لینڈنگ، پائلٹ بچ گیا۔ پاسداران انقلاب نے F-35 نوں ہٹ کرن دی ویڈیو جاری کر دتی۔ ایرانی صدر دا آکھنا ہے، صہیونی حکومت دی نوعیت ریاستی دہشت گردی اتے مبنی ہے۔ ایران دے خلاف امریکی جارحیت تے رہنماواں دا قتل بین الاقوامی تنازعے دا نواں طریقہ ہے۔ اور ایرانی صدر دا کہنا ہے کہ عالمی برادری اس بحران دے خلاف مضبوطی نال کھلوتی ہے تے اس شعلے دی اگ بہت سارے لوکاں نوں ساڑ دیوے گی۔ عالمی منڈی دے اندر خام تیل دیاں قیمتاں وچ اضافہ۔ برینٹ آئل دی قیمت 119 ڈالر فی بیرل تک اپڑ گئی ہے اور اس دے نال نال WTI دی قیمت 93 ڈالر توں ودھ گئی ہے۔ یورپی گیس دی قیمتاں وچ 30% اضافہ کیتا گیا ہے۔ مغربی میڈیا دے مطابق برطانیہ وچ گیس دیاں قیمتاں وچ 35% تک دا اضافہ۔ ایران جنگ شروع ہون دے بعد توں یورپ وچ گیس دی قیمت تقریباً دگنا ہو چکی۔ پاکستان نے مغربی سرحد اتے عارضی وقفے دی کوئی خلاف ورزی نہیں کیتی۔ وزارت اطلاعات نے طالبان حکومت دا دعویٰ بے بنیاد قرار دے دتا ہے اور بیان وچ آکھیا کہ پروپیگنڈے دا مقصد افغان طالبان دی سرپرستی وچ دہشت گردی دا جھوٹا جواز پیدا کرنا ہو سکدا ہے۔ پاکستان دس چکیا ہے کہ دہشت گردی سرحد پار توں حملے دی صورت وچ عارضی وقفہ ختم کر دتا جائے، آپریشن ہور شدت نال دوبارہ شروع کیتا جائے گا۔ حکومت دی عوام توں پٹرول تے ڈیزل دی بچت تے اقدامات اپنان دی اپیل۔ وزیراعظم شہباز شریف دی زیر صدارت اجلاس۔ اعلامیے وچ آکھیا گیا کہ ہر ممکن صورتحال نال نبڑن لئی تیار رہنا ہووے گا، بدلدے حالات دے مطابق طرز عمل اپنانا ہووے گا۔ پٹرول بچان لئی کار پولنگ اپنائی جائے، نقل و حرکت اجتماعی طور تے کیتی جائے۔ فلسطینیاں نوں قبلہ اول مسجد اقصیٰ وچ نماز عید ادا کرن دی اجازت نہیں ملی۔ اسرائیلی فوج دا نمازیاں دے خلاف کریک ڈاؤن the فیصلہ اور آنسو گیس دی شیلنگ۔ نمازی مقبوضہ بیت المقدس دے قدیم شہر دیاں دیواراں دے باہر جمع ہوئے تے عید دی نماز ادا کیتی۔ آسٹریلیا وچ عید الفطر اج منائی جا رہی اے اور آسٹریلیا دے اندر اج عید منائی جا رہی اے۔ آسٹریلوی وزیراعظم نماز دے اجتماع وچ شرکت۔ آسٹریلوی وزیراعظم نوں سخت تنقید تے نعرے بازی دا سامنا کرنا پیا۔ خبر ایجنسی دے مطابق آسٹریلوی وزیراعظم دے خلاف غزہ نسل کشی دی حمایت کرن اتے نعرے بازی۔ سیکیورٹی اتے مامور افراد نے شخص نوں روکن دی کوشش کیتی۔ تے کراچی دے مختلف علاقیاں وچ بارش، ماڑی پور وچ ژالہ باری۔ لاہور سنے پنجاب دے مختلف شہراں وچ وقفے وقفے نال بارش۔ آزاد کشمیر تے کے پی کے دے بالائی علاقیاں وچ برف باری، موسم ٹھنڈا ٹھار ہو گیا۔